Muri, ağası arursa vızğa nahtarı. Çiçer tadı. Ay hay truri sıdar tuğe. Zı bilkul tik ta kema. Da vala pas idem. O da ke nasam. Ağısarı ko ase bisa zama ağami. Çi ya çar ta uraka nişim. Ya amla nişim. Hıbya dinneki. Ya tu sabere lagi ay. Ağa bi çar ta. Çar ta ke mis pa dukan ba mala davai akhli. Vaya khair uke. Çar ta zi. Pesi rega. Yar pesi ma dar kam da vaha ma zama kur de kana. Sabah o pesi milau şu akhla. Zatana bi jatana. नौकरी नौकरी जोड़ा दवाई दवाई फेंकला मैं पैसे बदल कम तुर्कोलाजी हर सड़े थे दा पैसे वाला दा दे दवाई पैसे कट का आयोशी साहब बल अबरा गोरा कत नौकरी वाड़े नो नौकरी डेरा सांस की तो इज्जत नौकरी हुई और दहला लोग कछ भी बस बिल्कुल बिल्कुल दवाखला अरे यार जो स्वर जमा या चट्टा जी दम खाम जमा कर दे जमा का बीमार फोर बेले अगर वो खुशहाल रही और यू कब छे बहु मुझके आजा आजा यार राजा यार के ना अखबल कोर दे आओ के ना के ना ओहो यो फार वक्त तो जमा पाई निजार वाला रहा तू खेर संग दे ओहो लाला सब बिल्कुल ठीक है माँ तो खोसे पमा खपकेगे ओ नन में दरा दा दवाई पड़े दा दादा तो तब केर केर दरता नन बता दवाई जब ताला पासपुलु लासुरु माने दर कोमा ओ हर गेट जब पस बे यो यो फराव पूरा उस ताजे कारों पर ये खच्चा है पके का बोले जिसे बहुत मुश्किल में और पामेल में बहुत मुश्किल दो और का खाने यार चतर आ गए जो उस वर जमा ओ यार छे तैयारी की ताजे जमा कबूल दे दा काट वाखला और पदे काट मासर मिलाओ शा ताता बड़ेरा खनो करी मिलाओ शी तरिश्या है बिल्कुल दफ़दे अस्ता देरा देरा बानी वालेकुम असलाम सड़े मिशे स्थानुम सरमत खान कुन दे आओ जी सरमत खान है माँ जरदाद खान चरता दे जरदाद खान रवान दे अगवी ची सरमत खान राशी नुकेन या लेका दलता राशा 250 चेर रोड़ा और केक बिस्किटम वसर रोड़ा लाला हुकुर की निश्ता हमस्ता लाला खुरा ले गले और दादा वही राखड़े दा किताब जमा पकोर उसके लाला चर तेरे अगर तो नौकरी मिला वशवा ढेर बिजी शो और धागा जिदो कि जब पखपल उस तोर को मख के दादा वही जताता दर को शाबाश लकुलावा का और दादा वही उसका शाबाश खैर खुदे तासु लगे इंतजार हो कर उस बराशी खैर दे यार बचा से पदे में से डर होता शो खैर दे से बस हमारा शो चालो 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 दसूशु दचा चालो चालो दा दुनिया फानी था यार सबर रोका सुख मक्की जी और सुख रुस्तु जी राजा राजा यार राजा आ,
परवरदिगार दस्ता पमा किस तारी पाकूर की वलाड़ी भाई अवस्था दास पाल पमा की तू को अगर तालीम जवाब रखा क्या वजह लिदा दमा भी गुना खोर क्या वजह लिदा कुया था था नूर बदु पदे दुनिया के तभी गैर ते गुन ही किर किर न कमा ही किर किर न कमा ही किर किर न कमाई दस के बचे खुदकुशी कुल जमन का मजहब के आराम था और मायूस के दिल गुनाह था और ब्याकम खलक चिपा लाभा निगरानी तू आगदा हुई तो सबर इम्तिहान कर जब पदी पुआन शुम बाबा ते आखिर जमा दुश्मन चोक दे तब हम ता तो पतो नहीं इस ता दुश्मन सूट ताओ घोरा तादा जतेली तूरा दा तो याद था था तब दे जालिम खिलाफ अमिशस्ता अमर गुत्या कई तो पर मजमून मानने बच्चा रिम गुजार होने की पके औस्ता शोले घुमाओ कथे उत्ता जमा पसीना की दौसले समंदर अमटू की ईमान ताकत औ पजर की शहादत जज्बा ने कतले गने तू न कलेक्ट मदी ने कवले कहते हो तो सस्ता बंदो जित क्या मत और तुम खबरी न कहे बल करो चपा अमेश तपार बंदके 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 Oh,
دماغ سار دے تیرے قطعے کولے دنا پس صاحب پتے شابازی پنجو کیوں بات ہم یا نن بس یہ زمون سردار دے سردار زندہ باد سردار زندہ باد سردار زندہ باد سردار زندہ باد خاموش جب تاسو سردار آلو جوڑے گا ماں کہ تاسو ماں سردار لو سکتے دنن نفس بن پ مظلومانو نپ یتیمانانو او نپ غریبانانو باندې دا سوچ کوتا وای تاسو ته زما دا خبره منظور ده منظور ده خبره ده چې زمونږ په معاشره کې د غلر ډاکوانو بدماشان اوچت مقام ناستی هر غل شاته د یو لوی سړي لاس دي مونږ یې ونیسو اوس سبا یې ضمانت وشي د شیراز غلم ضمانت شو چرته دی هغه د شګو شیطان حضرم صاحب دې تنې ته دې ګوره تا ته شرم پکار دی غلاګانې کې ما ته د خانجي ستا په دې دړې سر قسم وي چې بیا به داسې نه کوم توبه اوبه سه توبه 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 چې بیا به داسې نه کوم صاحب اوس اجازت ته خان زور ده مرزا وہ دیکھتا زما دے شد تا سو گتا چرتا دا گتا ویلی سے اللہ کا غر دے سر دے ویلی سے جانی دے خر بچے ٹوڑ اوپر پکا بار کھا رہے کتے کہ آخر کباری نہ نہ چھوڑ کا دادا پینزو تولو دے سرو گوچی دا باہر کی مجھے چھے خلی والا کو مادا پولیس نہ بچ کا دا سزا سر کو سر کو کنا پینزو تولو دے سرو گوتا پینزو سو روپے بزر کو پا پینزی سر میں کرزو سغلام لاکڑی او پولیس بدر پسیوی تا تا خو پتا دا کنا کلا نا چه زب پیدا شویم زم مخکم او پولیس را پسیوی سغلا کی تالا سمزا درزی اے تبا برا توی چی پا مینہ کی تا تا سمزا درزی زه غلی ما خو د چا غریب جیب مې نه دی والې دا غټخیټي چې د دولت په امبار باندې ناست دي او د سرو زرو د وزن لاندې ډوب دي د دوی وزن کموم وزن څه غلطي نه کوم اوهو دا څه فلسفه یې شروع کړه پرېږده نه راځه چې ماڼو لځو راځه ना मानो लजमा
سانگی را گزارشی مانو لزما د دوست سانگی را گزارشی مانو لزما او گجانا نا مانو لزما چې د ماشوم په شان دې کېونی سما مانو لزما او گجانا نا مانو لزما د بډیا له ته څنګه له والی دنا مانو لزما د بډیا له ته څنګه له والی دنا مانو لزما لعنت دې شي د کاغذ پتی ټوټو چې غوټه یې پرېخوا او پتی را مات شوی ویل ڈن دې ملک تا دا هونته بہادر سړی دا مطلب خبره کا کار وایا کار سستا باندې تسکنو غلطی روٹے خوڑل واڑ روٹے رازا ماته پته ده ته چې د چا روټۍ وخورې نو بیا هغې دپاره جنګ کوې څوک راوچته او که را باندې قتل کوې زه ستا د لاس څوک وجل نه غواړم نو بیا څه کول غواړې د قبر نه یو مړې را ښکل دي دومره کچه کار ما تر نن ورځې پورې نه دی کړی خو ما ستا نمک وخوړلو زه نمک حرامه نه یم نو بیا زما کار بوشي نن شپه Thank you.
دومره خلی چینه او کم عمر او پا قبر کی تا کسه صدا بورا سیٹا دومره دا بیغیرت ہے کار ماں چاری پجون کن رے کڑے و یاد ساتا چی بیا ماں تا دا سی کارونے وے زکا چی ستان امک ماں تا دیر گران پریوتو سزا سوک براشی ڈاکٹر فمان چو دے خودے اوبخی کلچ ما داغ سا دخپون اوویستا نو پیا جن بیک پرو تو فما دینا آغا فارمولا واغستا بلے چی کلچ دا خیستا جی نکے وخی کن نو پیا داغ فارمولی دوئی تو داغ جنگو پا خلاکی استعمال کم او بیا آغا اتسو لیر کینٹو دا پارا بے ہوش اوی خلاکوی جوڑ بسوا پا قبر کی خخکی او کلچی درے موشی نو بیا آغا آغا دا قبر نرو باسو او دا دوئی پی وستو او کلچی آغا پا ہوش کی راشی نو بیا زما درم شیطان را بیدار شی را بیدار داخو دیر ظلم دلالا بلیشا بسر کو پٹھائے اور وگلو کے مالو چوا چوا اور چپ چپ تک نزا دو غریبانانو په وینه څکلو باندې حاجي صاحب څومره غټ شوی دی او څومره اوبود شوی دی د غریبانانو یار راغلی دی څوک یې تاسو او ګوره حاجي صاحب که تپوس مې در وکړو نو هم ډاکو یم او که درته ګورې چابي مې در وغوښتا نو هم ډاکو یم زما نه څه غواړی شریف سړی یم او خلک ما ته حاجي قلندر خان وایي نو حاجي قلندر خان صاحب هغه ته سود هغه مال ده لږه هغه ته جوړۍ ته هوا ورکړه او د هغې چابي راکړه سړي څو خو لحاظ کړم خو دا د کافر مال دا چې کوم دی که نه دی هډو د پلار لحاظ هم نه کوي دا ګپړه سره مه لګوه اشنا اندا واخله
واخلا واجي سيم بنم دي سكالي وبيع حجر دي ان شاء الله وجا طولة تجوري خالقة اجي ساب جاج لراوان دي ها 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 اجي دي ماوري دلي تا بهم وادمو کري دي داكو ماما تري خزي خوب ريدا في اسلام کی سلور خزي جائز دي ها یرا جیسے مال خو ودی ہم دیر جمع کرے گی یرا والا مال خو جائے دے مال خدا ایرا کرے تا خو ندرا کرے کنا چرا جی اثر آگ لکھا نا ٹک ٹاک دا خدا جی سے خدا ایرا والے سکر جا ہا جو کا تفرے فامان او اکبر ہنگی ہوئے آو جی جمان دو آگ دے جب آکے لامن بدل دو او تو سنو ہم ٹک دی آو بلکل آو بس بھوم دو دل دو بیاف دے کبھر سمخ پیٹھی گی او سنت بال دو بلکل جی تمام تو وقت شاما ودرے کہہ رہا تکبیر اتنا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاہ حی علی الصلاہ حی علی الفلاح حی علی الفلاح قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر الله اكبر الله اكبر السلام عليكم ورحمه الله السلام عليكم ورحمه الله يا خدا تبنگنے خپل فضل و رحم کے خدا پاک تے اسلام نے بھرے اور کہ خدا پاک تمن دے بدو کارو نو ساتھ خدا تدا سودیاں مودیاں تو گھر کے آمین کمال دے شریفانہ خلق ہم لوٹ کے او منظورم کہے حاجی صاحب خبر دادا جس تا پشانتی سوار لوٹ کول چی کم دی کنے دا زما پیشت او منز کول چی کم دی دا پا ممانے فرد گوشنے دا خودے پاما مجرا رازے خبرہ جی سردار راشا کنا دا برورا تول سامان واقع لے او دا مدین نمک دا شغی کلی امام لبے ورکے آگا بے پا یتیمانان وڑو بانیال تکولو تقسیبہ پا کھولا الکه نادره دا دا واخلا او دا اسلام ګل دلې تی بخانه نه دا بسې د حالت کې ورسه هغه بیا پخپل به ویشي حالت دا ورنه ها وګرا جی سر دا شرورا دا واخلا او کوم چې پچنګ کړاند په ګډی کنه دا دا هو دوایری دی په دې کې ډېر سامان دی او دا بوته نور روان دی دا ورنه ها ها شاناري شاناري دا په کوم سوچونو کې تا رڅونه غوښتل ته دا کوم سردار زما مور پلار قتل کړ هغه زما د عزت له پړ کو شکر خو تا زه بچ کما اوس په دې دنیا کې زما ستانه بغیر موري څوک نشته دی چندانې ته هیڅ فکر م کوه تر څو پورې چې زه ژوندې یم نو ستا یم او که مړ شوم الله دې نه کړي زما ژوند هم ستا شي زه زیارت ته ځم آتا دا پارا با دعا غوارما
دنیا نمبر ون حرامیان را غنڈ شوی دی پا دے دنیا کے گیر کاروباری مرکز یو انجمن بھی اگر پنجابی فلمن والا انجمن غرے شا کستا لک تعلیم زوائے کنا تب دے دنیا کے نمبر ون گن کپ او فراڈی وائے زمان مقصد داد ہے جمک دے غلو گن کپانو یو یونین جوڑ کو جنال پاکستان گن کپ انقل اسوسیشن دے صدر بسو کی جی دے صدر باغ کسوی جا چٹولونا خیشتہ واردات کڑے ہوئی معافی خواڑم دلیڈ رو رسید ایس خبر مدا تاسو ڈغری خوز مونگ نصیب کے لیے کلی دی نن مونگ دے آل پاکستان گن کپ انغل اسوسیشن اجلاس را ہوتے دے نن با مونگ دے خپل چیرمین انتخاب کاروائی چاچے پا خپل جون کے نولو نخیشتہ غلا کڑی آب خپل غلا بیانی کاروائی نہ مخ کی تاسو نو تپوس کو روار دار تو ہوئی کہ دے مگا گاسٹک بادشاہ نہ کم گڑائی جتا سو پٹکی دے چرتا دے وئی زغل شوم زتا بو شوما تو یلا لا سما دے او کرو روپو گڑے سیٹ شاہ صاحب تاسو چ کم دے ٹانگنی ک شہزاد گئی نہ گوتی پٹکڑی واچا تا دا وئی دادا گڑے اور دادا گوتی فیصلہ آ رہے ہم سڑے تیرے مافیا گینگ کسان رٹ کولے شی ہم چیئرمین دے چیئرمین آل پاکستان World Cup and Hull Association! Zindabad! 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 ہم نے یو آفتا پاس زنزیبار شہزاد گیرا روانہ دا او دی غیب غان ہا غار دے جکم دے پارا چنن نشل کال مخ کے تیر مرگون شیو تیر بیری تو شیو بے تو فکر مکوا شہزاد گیرا غارے نا غا ہار بے زرو باسم ماں تو نن پتو لگے جی کباڑی نو رہا مونگ کباڑ کار کو کباڑیا نیو جما بھی وہ کارو کی کباڑیا تس ضرورت ہے جس کا دارو کی تو کباڑنا نہیں شہزاد گئے شہزاد گئے اوزتانا شہزاد گئے جوڑو لواڑا ماں جا اے شیرانا ہمارے پر خبر نہ شدو کا کولے خبر آرہا یو کروڑ روپون نکلس دغلا پروگرام میں دے او تا تو پاکی لس لکا در کوم لس لکا لس لکا لس لکا نو پیا ودا شہزاد کے ضرور جوڑے گی اوزا کباری جب ردی سیکرٹری جوڑے گا سیکرٹری
चुका मुका पुका चुका मुका पुका शहजाद गए सू फरमाइल शहजाद गए दो फरमाइल जिसता हूँ खैसता और खुश लिबास इंसान वहाँ पर दुनिया के नदी कतले चुका मुका पुका और शहजाद गया दो फरमाइल जिसता हूँ तेरा खैसता जुल्फी तो कमूर खून जूड़ी कुर्बान छो कदा शहजाद गए वखवी नुजख पर सर हूँ अगे तक गंजे खोले शम अलग का नादाना बाजी करा शानदार लाना पर जुड़े अटो तो प्लार दर सर तो ख्याल निश्ता कलेश प्लारा तो खार वक्त शोध गानों को नहीं खबर के बस्तर को लुंछे बगौर वर्ता उगोरा ये पगाला के शे उमागा दे चिकम जमा पकार दे कना टूका टूका चुका शाहजाद गया दाव फरमाइल जे मस्ता सो कुंद शरीफाना पर टोले दुनिया ने दिक्कत ले चिंगा पिंगा बिंगा ओ शाहजाद गया दाव फरमाई जिस स्टास पर मख के यो खैस्ता डांस कोल ग्वालम डांस कोल ग्वालम ए सामान खोजोल ग्वाली पहले पहले ममेले ना ये वाद जमा ममेले शहजादगे खुमा तलिफ खान को गानब व तजोकम वसा की दरदार शम ये महफिल के बमा पाम कवा चौरक द
शराब रखा साकिल नगर तुम बदलू कदा यारा का जामुना याद मरने के बंकवा की दरबार शुद्ध में पल के तुम पंकवा यारा का जामुना याद मरने के बंकवा यारा का जामुना याद मरने के बंकवा माफी वाड़म हाँ सी यानी संसार खान बकलम खुद दयो नेकलिस द पारा अपल जान वर्दे वाला उपाधि संसार को दास में दनिया कबर सरा खाते पख पगुट पशल मख में सजे तले दे सिर्फ यो नेकलिस द पारा बात चाली ना असली नेकलेस पकार दे असली गलेश अपलारा मात अपलार कम चौदह जात करे जब लगभग रुपए खर्च कोम वो नेकलेस बो जरूर पैदा कोम दिल लगभग रुपए लगवालो ऐसी जरूरत नहीं है शिराज ता तमड़ पकार दे او کجوانده بات جوانده پکار ده ده نیکلس ملاوی دون پس زبد آغستا پده لاستونو بات هم رازا چه روٹه والا بدماش ده بوزم روٹه پی اخرا شیراز بطال جوانده در کی ولی سیٹ شاید زرگولا دا قبر نا تیمور بدماش را ویستے وا نو بیا چرتا دے تیمور بدماش تو ماغ جنے کمچی مادا قبر نگائیس دیوا تم داغ زلد خلق مر گرے کمچی پا مظلوم جنہ کو پا دوکا دوئے اس کی و دیوی روز دا پارا مرشی و بے خلق پا قبر کی خلقی استا ہون جی ظالم انسان دا قبر رو باسی و بیاو سرا ما تا دا قبر نگ ضرور گائیس دی جنے ما تا سرا اس دا سی زیادے نگے کرے جی زما زمیر تا تا ملامت ہے کتے نوے مستا پشان دا بلسو کو آخو زمان قسمت خو چی ناخ پل عزت بچ کو خود دریافت میں اوزن گا خدا چیزا جو اندے پادشم اے زمانم تیمور دے زپدی دنیا عواز ہے قبر نمارا ویستے او عزت دے دے او ساتن تے اس فکر مکوا انن نفس دستا دے عزت افادت زکو سرگولے تیمورا چا جنگریز دے تے ستا ترے آپ نرانستے ہیں کلچ داما بچ کرا داما پورتا پوتنا بورے آٹھ پیل شو اپلارے دا غمہ خود خوشی اکرا اوس دیتا ما خور بھی لی دی اوزا غوارم چی دی چرتا پی عزت باندی وادو کم خلق ما تا بدماش ہوئی خوزا بدماش نیم ولی چی دا خیٹے اور مرکولو دا پارا خودے ما تا مضبوط مٹی را کری دی کتر از آئے نو زرگولا ما تا قبول دا Thank you.
کلندرا دا مطلب خبر ہوگا دا زرداد خان دے ادھر تاثر ضروری کار دے اے با پتا روٹا ہے اوخری ما تا منظور را تو بیاد آوالا اپا دبانی دا خپل سادیانو لگا ختم کا تاثر روٹا ہے خوما چرین دا پڑ لے تم رپے خوند روٹا ہے زرداد خان ماتا طویلی ہو کنا دا پیسو والا نہ دے مدد ڈوڑا ہے اخرا وا ڈوڑا ہے ڈوڑا ہے ہاں ڈوڑا ہے ڈیرا کار شیراز غز ما تا جوندے پکار دے
میرا تتا خو دلو پڑ بے دل زرا اڑم نا اغا مادا جو اندے پکار دے جوڑا جزرا گلے دا مڑکے دو دے دمرا شوق دے دا ٹرین پا پٹرائی بو دا شیر آگا با دی یو منٹ کے فیصلہ کری ہوا دا مڑکے دو شوق میں نشتا زوانا ما تا تو اوستا جون پکار دے چی زرداد خان تا دی جون دے حوالہ کما آوز اس دا چر کے بچے نے تو بے میں انیس یو زرداد خان تا انہیں جون دے حوالہ کی نم میں تیمور دے بمٹو کی میں دمرا زور دے جستا پشانت غلط پاسانے سر کب کولے شم آنو پیا رازا جندے حوالا کا شیراز غلب چرمخ کے پشان تالو کی دون خلی کہ نبے تیرو لشی او نبے غرزو لشی سلدا تماچا کی گولے میں دو استنی او یو گولے میں پکی پری خدا پتہ نشتا بات اس پتہ نشتا کہ پکم خانہ کی جون دے او پکم خانہ کی مرگ پر دے پیارا کا بیوار کے دے فیصلہ کم ننستا دلا سمر شوم نظم مر نیم زوانا دا ہوں دے بادر زنشم ہو جلے دا سنیشی کے دے چی مونگ دوار دوستان چھو بلے نا ماتمہ
معلومه ده چې غل او بدماش دواړه د یو سکې په خونه دي. ما په هغه بدماش اعتماد وکړو خو هغه زما اعتماد ته دوکا راکا او زما اعتماد یې ته قبر نه روک کړو. لږ ساړه خوره زورور خانه لږ ساړه. تا ته خو پته ده چې نن نه شپږ میاشتې مخکې زه یو ډاکو لوټ کړی وم او دان تاله پته ده چې د ښار خلک ما ته د غلو نیا وایي. د غلو نیا ما په خپل ژوند کې دومره بادر او طاقتور انسان هېڅ چیرې نه و لیدلی. بیا به زه تا ته د خزانو مخونه ګلاب کړم. تا هغه داسې نه شي راګیرولی چې هغه د پاره به شامتی ترور نه کار اخلې. شامتی ترور؟ هغه شامتی ترور چې ستا په اشارو باندې مظلومو جنکو باندې به دوایي وڅکله. هغوی به ته څلوېښت ګنټو دپاره بې هوشه شو. ستا غلی شه آواز کوي شامتی ترور ته. سرمست خانه سرمست خانه زه لوټ شوم تباه شوم برباد شوم. یو ظالم زما خاوند قتل کو او زما د خاوند یو نشانی نیکلس هم زما نه یوړو. زه څوکمه. څوک دی هغه ظالم انسان ترورې؟ د هغه نوم شیراز دی او زموږ د ښار مشهور غل دی. بس ته هېڅ فکر مه کوه ته ورځه هغه به خپل انجام ته په خپله ورسي. زه به ستا دا احسان هېڅ چرېر نه کړم. راځه چې ځو. نن بیا یو ظالم په مظلومانو باندې ظلم کړی دی. دا څه وې ته نه راځې؟ نو بیا مه راځه. پوری او ډاکو خپل ښکار ته مخامخ ولاړي. ازمري او پړانګ هم څه دومره زیات فرق نه وي. پړانګ په ملا نری وي او خپل ښکار پسې داسې منډه وهي لکه غل چې د پوهنو هیره پټه کړي او د پولیس په سترګو کې خاورې واچوي. د پړانګانو خبره د یو غل په خوله باندې ښه نه ښکاري. ته یو غل یې او تا ډېر لوی ظلم کړی دی. تا د یتیمانانو یو هار په خپله قبضه کې ایښی دی. اوس په تا هغه هار زما په حواله کړي. میل دې وغوښتو ډاکو ته جوړ د دې نه نه خبر. غل کله غلاو کړي نو دا نه ګوري چې د چا کور یې وران کړي. شیراز هغه غل دی د غلو په کور کې غلا کوي. بیا ستا دا خبره به زه انکار وکړم. اقرار او انکار کې د دوو ټکو فرق دی. د سوک جواب په سفیړه ورکول په ما فرض دی. نو بیا د مانځه او د روژې نه پس ستا غوندې شیطان سمول په ما باندې فرض دی. نو ظالم دې را نه خلاص کړو. دا څه وایې؟ دا مظلوم دی. نو بیا ظالم څوک دی؟ دا څه وایې؟ دا خو زرداد خان دی. دا چې زما مدد کړی و زرداد خان. ولې نه یار؟ ته خدا سے لاړې لکه د شاهزاده سلیم د لاسونو نه تو تیان والوت. دا خو ما سره څه بد نه کړي.
जमा अतुरी माता वेल जितना मासरत जुलम जरूर करे नहीं यार ये शलेवे सड़े तो गोरा और तो द अलेप लेले किसी के हेल इंडिया वर्षा और शरबत रोड़ा जवंदी मुड़ी जनाजा तैयार कर और पकबर के हाँ कई कुल में शहादत अशहदत ला इलाहा इल्लल्लाह कुल में शहादत अशहदत ला इलाहा इल्लल्लाह कुल में शहादत अशहदत ला इलाहा इल्लल्लाह यार कलंदर आजी दसादर फुलर का चिदामा क्यों बोरू आ कमाकला ये जुंदी सड़ी मकूरे तो खुद दवाई इसका ले दा और बेहोश था कतवाई कने ता ख्वाहिश पर पूरा कमा गोरे हाँ वो गोरा खबर ना वाला स्टाफ लार खुश डेर बेफुजूल सड़े दे जिस ताऊ जमामी ने दे निकलेस पसर कई
واره ما تاسو را پور خلوص مینه کړی پور خلوص زه په شرطونو مینه مینه نه کوم او څه دې مطلب دی چې ته ما سره مینه نه کوې زه اوسم او تاسو سره به چېرې خبرو نه کوم شیرازه بچیا تا په قسمت کې مینه مینه نشته غلې او غلا به کوې کباړی کاکا واخله دا امیل او د لور واده دې ما سره وکړه ما ته منظوره ده زما کار مې کتم منظوره ده اوس پهله دلته راځم چې جنج راولم واده ورځل ما تا سره هېڅ کار نشته جنج به راولم او په ډولیه کې به دې بوزم جنج خود له ما راوسته شیرازه انسپکټر صاحب داد نکلس وقل شیراز شیرازه ته بے گناہ دے انسپکٹر صاحب زب بے گناہ نیم و زب گناہگارم نیم ڈرائیور تو آچے ہوئے خبر چستا بس گرزی پز رکے دہوس وگے دن ام جندان کے تشدی دن دیرا تبستے کفوئے گے باندے میں فکر کے نپاڑم شندے دھرن نپاڑم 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 شندے دھرن نپاڑم ओ गोरप मीन राता ओ गोरप मीन राता ता पग कत पड़न न पड़न म न पड़न म शुंदे धन न पड़न न पड़न म न पड़न म शुंदे धन न पड़न سرد کشم بل خف کی گچ خپیز خپاشم خپیز خپاشم زد خلو سگیم نخوا باڑم نخل باڑم او گور پنین راتا تا خواد کات باڑم نپاڑم نپاڑم شنڈے درن نپاڑم Thank you.
خبر خبره نکړې زمانه ګلې نکړې زمانه ګلې پټ پټا دا کلپ ستن چې دن غواړم غواړم شوندې دلن غواړم وګورف مين راتا وګورف مين راتا تا پګ کټ غواړم نپړم نپړم شوندې دلن غواړم نپړم نپړم شوندې دلن غواړم شیرازا دا څو شو یار یار تیمور د نیکلس په کیس کې راغلی دا نیکلس تا د جن نصیحت کې متی خونه دی بے خبر چې په دې نیکلس کې کم داسې شی دی چې زړه مې وایي چې ځان مې جدا نه کړ چرته دی نیکلس هغه نیکلس ما جانی کباړي سره یې کړی خو یوېږم چې چرته کلندرې دی وانخلي ته فکر مه کوه هغه نیکلس به زه جانی نه اخلم او په غاړه کې به یې اچوم بیا به یې زه ګورم چې ما نه یې څوک اخلي آغا هار سما پاوالا کا اسے درکم زی جانی کا باریم دیل تو پر تو سرے نیم بار را کئے او قدا جامی در لما تے کم امیے کنے تی نشتے کنا اوستا نکلس ما پغاڑا کیوا چولو زکورم چسو کے مانا اخلی مزانے ماں ہار خود آئے اوڑا خود آتے جھوٹا پتہ نشتا یہ دے پر اسو سوال میں داستان دے سرکولی زسنگ اخکارم دیر خخکاری ہاں تدہ آروا چاہے کنا زبا نورم دیر خختارا بابا اے مورا اے تا چچن دا گلون آر واچوا بلے چا دے آر وزن با تا اچت نکڑشی دا ہار ماند پٹ کڑے دا زمان دوست امانت تے دا خار طول نمشور بدنام غل شیراز امانت تے جوڑے اے تا دوٹھے مدی زت روٹھے ورکا دا سا تیمور بدماش ہونے دے چا روٹھے باخوری او خلق باوجی ماتا دامین ندی پکار ندی پکار ندی پکار زتا سر دا لاؤس کوم زرگولی چی زبا دا ہار شیراز تل واپس کوم او دنن نپس با محنت کوم مزدوری کوم او پخپل زرگولی باندبا دا حلالو گٹا خورم
باران دے وزما مستل زمین باران دے مطر مشیر لے سب دیدانا اوگس ترگ مڈب ما باران دے شکل پما خنے لگی اندانے گورا شاندانے منگا خدے پیدا کرو دا غریبانانو دا مدد دا پارا پدی کی دا خوشی سے ضرورت تے سچل لے ترونی خیر خودے شیراز کو جیل پہ لارو او زمان اکلے سے اخپل یار تیمور بدماش تاوالا کو تیمور خلق ما تا روٹے والا بدماش ہوئی اول پما روٹے اوکھڑا چی دا خیٹے اور میں مرشی دیاو کم کوا چی دا چا سر دے پکار دے ستا سر در وہ سپور دی اتمانانو نیکلس پکار کی گرز ہولو اس را تدا ہوا یا شرافت باندان نیکلس دما پاوالا کا بولے چی دا غستو مالا نورم دیر طریقے رازی نو بیا رازا دا نیکلس تا زمان واغشتو نو بیا ستا دے السلام علیکم وعلیکم السلام حجی صاحب منور خان شتا او جشتا قاضی حجی صاحب منور خان دا زورور خان دے او دا سیٹ شاہد خان دے
او زخاک سار اجی قلندر خانیم او میں اجونا کڑی درے و دونا دا مطلب خبر کوا اجی سیب زدہ جرمونو دا دنیا بادشاہ چی تا بادشاہ نو بیامان سواری اجی سیب ما سر ہر سرشتا کستاسو طاقت ما سرشی نو بیازو غل داکو بدباش دریوارا دخپلے لارے نہ لرے کولشم دا چی دا کمو کسانو ذکر کاسو اوکو دا پو بدو کی یادیگی وکار دا پریختو کئی دا کستا انتے خلق لوٹ گئی و مال پا غریبانو باندے ترسیمی بدماش مال نہ جمع کئی صرف دا خیٹے فکر کئی غلستا سو کورونو کے غلا کئی و پا یتیمانانو باندے مال ترسیمی یاد ساتا کہ حاجی منور خان دا نرانو یار دے تا انتے دا بدملو یار ندی دا خدای پامان جنائے پزے چرتا لیوانے سپیخو نظر آوستے جدا سی چچل کے لگے آؤ ممدا سے خبر ادا تیمور بدماش آؤ سرمست ڈاکو دوارا دونوں خطل تو فکر مکتوا سویا فکر مکتوا دوارو تجن چابی نما پلاس کے دا تو صرف ماتا تخلق لاؤ تا دشمنا با زخوتا گوڑ
شل او پمخ بدن کرم کو ما هم تا سره سکتما اون کا داوگرا تا تک سپین نورانی گیرا او دا فلی فلی زلفان خلی شپلارا تا شودا نوی دو خلکو با ما تا تا شودا بچه نوی ما تا خود انسان کم او دا نروان پا تالاش کی زور اندوخ کاری ولی کلندرا پولیس ڈیپارٹمنٹ تا غند پادر افسرانو باندے فخر کئی کمگا آغا نمک کراما او نمک مردار خلکیو چی تا غند زدی دشمن زمان پلاس راشی بیا مونگ برکا تا نفل کو زما دا مبر دا رپورٹ مطابق شیراز غل دادا زوی دے او دا آغا پالنا جانی کباری کرے دا دادا شیراز زما زوی دے او جانی کباری خودا ڈپے جنم نا شیرہ بچے جدا جی برش او دا شیراز غل زمانتو کا او دل تیراو تیرا کنم مہربانی جی تصویر خبر ہے داما سر بلشتا دا وقت لکی دا دار سر در مست بچیا تاس ورزے دتا سمور سر یو ضروری خبر اکبر شیری نے دا یو دیر قیمتی نیکلیس دے دا بہر ملک یو شہزاد گئے امانت دے دا وقت نظان سر سنبھال کے سباب زمال خانہ کے جمع کم جانی بھائی تم پخیر تیرا شوا زور زم کے دا نیکلس اگر شہزاد گئی تاوالا کم اگر خپل ملک تا روانا دا گورا صاحب خالا سنگسار خان دیر ظالم انسان دے کہ دا میل دے اگر تو انر سو دا سنی چی اگر تا تا سو نقصان دا رو نر سی تو فکر مکوا گنو مرگ دا اللہ پلاس کے دے خدا پا آمان دا مخیر راشا انسپیکٹر صاحب اگر دا باہر ملک شہزاد گئے چی کم نیکلس تالا در کڑے دے اگا مالا رہا وزے لے رکا وزے ذمہ دار و پرس شناس پوری سفسر ملے تاکڑی کو مائی سفر نکی زمانم سنسار خان بسلم خود دا بسنسار کم باغا نیکلس بتانا ضرور رکھنم تزان سنگ سارے او کما ستا پہا تم را یاد ساتا تزما فرد پلا رکھے رالے زبستا سنگ سارو او خلشا تدو نیم سور بو یو معمولی شان انسپیکٹر او زما ہوندے کروڑ پتی سڑیتا سترکی خیر لگیا ہے کرے
پام کئی آغا جندے گرفتار کئی ادھر دیرا ولی او پتا خانہ کی پام کئی او زمادہ پت کردار نکتا وقتنو دیو من تالا اور پسیو لگوئی ورزے آئے दाजी दवा बचे दाजी ना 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 बस शिराजा तुमरा मीन खुमा दी शोधा प्रार सरम ना करी तुमरा चित दुके आज सालिमानो मैं तासु ठोल पी जन दई तासु जमाग लागानी खुली दली जमा दी सुख दर डेरो डेरो शोधागारो मुखुलो रान करी दाजस पाती तकर दे बन का शिराजा कनिष्ठाद प्रार ककाए बवाल जाओ शिराजा अदख पल प्यार द्वन वाड़े जो सरमस डाकू और तैमूर बदमाश दल तरा वाला जमा द सबर इम्तिहान मान बचे दादी कहा दादी येर खदा जम खुजम जमा दे प्यार तो लोगों ने तकलीफ रसे दो यो बम कौन देना पेदम خبر ده سر مستا نندی خوشاله خوشاله زکم چاندانه چکورا منگا دری رونو باقی که زمانه دو روخ شو اون سیورا تا خدای میلاو کن تا دوا کوا چه خدای آقا دریم رو روم نمگ میلاو کی خدای دوکی چندان دور شو سپین غاڑ سپین دخکاری مڑوں دنا سپین سپین رات گورے اکڑی نازنا سپین رخسار کی دسرے شنڈ دا سخکاری لکار کے زرغن شیسر گلنا
पता लगी रहा कि जखल समा प्यारों निकल लू समा प्यार योग जिम्मेदार पुलिस अफसरों के अक्सर फर्ज दफा रहे अक्सर अखज कुर्बान का और अक्सर बची दर पदर को टूल उम्र पर तोड़ो त्यारों की बंद दीवान छो नन शीरा गल न दे इंतकाम को इमनुम दे सुखता तीमो निमायतियान बार कर उदाई زده تیمور چنغلی ما زده تیمور چنغلی تو بیا او آیا تیمور چرتا دی تنستا ده کبر بم پتا لگی تو ده گولم رکی دیشی خطا تا بده تیمور پتا نخی او نخی او نخی پتا نخی نخی آزاد در گولی تا سویلو نمخ کی تبا ما سر خبره کی اوتنه که جبیا تا سر خبره او کم देश दुनिया की आवाज की दस दमाफदार क्या सर से जमीनों को मो इज्जत को अगर पारा जायज होना जायज कार तैयार है नाजायज कारोबारू नौकरल ता अखबल प्यार में नौ छो माता अखबल यार पता लगे ना पेड़ चला जाए जायज कारोबार हो खलेशा जिस ने मनम बखत उलास मो चतवा साजिर मा نن به تیمور د خپل عزت دپاره تا سره جنګېږي او خلشه نن به زه تاسو سره د خپل خاندان د عزت د خپل پلار د ازادۍ او د خپل ورونو لټون دپاره جنګېږم وزوانان چی خپلو کی جنگی گی نو ما تا دیر خوند را کئی استاسو اجازت زبا کیو جنگی گی آو وشا وستا وقت را دی و بدماش باندی لشان گزارو کا و پام کا چی مخیطه ورنشی اسی نچی دل شی وزا اور ٹاپو چردے باہر روزا نن ستارو روٹائی والا ماں پپڑو تڑلے باہر روزا شیراز گل ڈیر ڈیر شکریہ کتا مارا آواز رکھ بہادر دشمن سر پر ڈگرے والوں کے بلا مالا ڈیر بن رہا گئی ڈاڈو کی بھی کولا ہو سی ہاں نبیا بنن تاہدر اکنو نا داوی نو باسم او تا میدان بھی سلکو نا داوی نی رنگ یو پا مٹو کی زور اخپل اخپل رازا چنندے دنیا تھا زده یو غل حقیقت و پوش دیو وی تڑی پکی شا داکو پپڑو بانے تڑلے ترگ دی سری دی سر دی چیٹ نشو تا پدی کس دی تا پنے چیلے یار پدی کس ماں ضروری شے دے دا چکے یار وی نشنے
دا تصویر تاسو چې ته نغال دا زماده د خپلې تصویر لالا دا دا زیمه شیراز تمارو لالا شیراز تمارو شیراز شیراز لالا ریما شکرا تیمور په جیب کې پروت ده تیمور تیمورا لالا تمارو تیمورا لالا تیمورا ظالم بچو لونو خپلو کې دومره مینه وویشله چې تاسو نه خپل بوډا پلار مېر شو زه سنسار خان په قلم خود خود په خود ستاسو پلار ستاسو په وړاندې په یو نوي شکل کې پیش کوم الیشا پته مله پلاره دیو مات اپنے دا کتاسو کے چاہو مستازیوں کا تو یہاں ساتھ ہے کہ زبستاسو دا بڑا اپنار مازغو بہار ترو باسا ہوگا ادھر شیران اداغ دا بڑا اپنا ادھر او ڈاکو راج ہیروین امرو رسے دا ماشاءاللہ ماشاءاللہ تا آخری چراغ لا پاتی ہو دوست تا جس نے اعلان کو تا جن کے بگڑی گی تو دیوبا دیوبا تا گوری بلشی لیا تاشی تان بسو پمنگ باندھی ظلمو نا کوی بلغ
فرس پسر اغسته ستمونا کبی ارزیران تپی مسادر جواب دوڑوی ظالمان می دزغو خونا کباب جوڑوی ظالمان می دزغو خونا کباب جوڑوی دی مخدور ظالم شیطان را پجڑا ولشم تدبیر کاتب زمان دا جن کتاب جوڑوی ظالمان می دزلو خونا کباب جوڑوی سرمی اوکی می پمخ بندی دریا جوڑوی ظالمان می دزلو خونا کباب جوڑوی ظالمان می دزلو خونا کباب جوڑوی Thank you.
Yeah!